بسم اللہ الرحمن الرحیم۔ تمام سجناں، بیلیاں نوں، سنگیاں تے متراں نوں السلام علیکم۔ اس توں پہلاں وی تسی ماشاءاللہ ساڈے نال بڑا اچھا کوآپریٹ کر رہے ہو، تے ساڈی وی ایہہ کوشش ہے کہ تہاڈی خدمت دے وچ اسی نویں توں نویں کلام لے کے، نویں توں نویاں طرزاں لے کے پیش ہوویے۔ تے ہن تہاڈی خدمت وچ اسی کتابی طرز دے وچ دوہڑے پیش کر رہے ہاں اور امید کرنے ہاں کہ تہانوں ضرور پسند آون گے۔ انہاں نوں پسند کرن توں بعد تسی سانوں اپنیاں مشوریاں نال وی نوازنا ہے، اپنی رائے وی ضرور دینی ہے۔ ساڈا ایہہ چینل پنجابی سخن ہے جیہڑا، ایہدے اتے انشاءاللہ ایہہ ساڈا پروگرام جیہڑا اپلوڈ ہو رہیا جناب، تے تمامی احباب ایہنوں سبسکرائب وی کرو اور اپنے دوست احباب نال شیئر وی کرو۔ تمام دیاں احباب دیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ فی فائدہ بے فی فائدہ بے شمار، ہووے جے کر یار دے نال پیار ہووے، سدا رت بسنت بہار ہووے، تازہ گل گلشن گلزار ہووے۔ اکو یار دا ذکر اذکار ہووے، کوئی دوسرا کم نہ کار ہووے، کیوں نہ ستڑا بخت بیدار ہووے، مہربان جلال جے یار ہووے۔ تے کاف ککھاں دیاں کلیاں، کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں، چونے گچ حویلیاں ڈھہندیاں نیں۔ وقت اوکھڑے سوکھڑے لنگھ جاندے، گلاں یاد سجناں دیاں رہندیاں نیں۔ تے جدوں ملک الموت آن پائے پھیرا، مہندیاں ہتھاں تے لگیاں رہندیاں نیں۔ محمد بوٹیا ماپے اودوں یاد آؤندے، جدوں سر مصیبتاں پیندیاں نیں۔ محمد بوٹیا ماپے اودوں یاد آؤندے، جدوں سر مصیبتاں پیندیاں نیں۔ تے ریت شریر دی سڑ گئی اے۔ ریت شریر دی سڑ گئی اے تے دھواں نکل گیا میریاں ہڈیاں دا، تیرا ناں لے کے مارے جگ طعنے، بھارا چک لیا نیکیاں بدیاں دا۔ تے ہو کے یار تے نہیں دیدار پایا، پتہ لگ گیا تیریاں ٹھگیاں دا، علی حیدرا جاندیاں دس جاندوں، تے دارو ایہناں مرضاں لگیاں دا۔ علی حیدرا جاندیاں دس جاندوں، تے دارو ایہناں مرضاں لگیاں دا۔ تے جیم جس درخت دا پھل کھائیے، جیم جس درخت دا پھل کھائیے، سک جائے تے کدی اوہنوں وڈھیے نہ، جیہنوں یار کہیے اوہدے نال رہیے۔ لوکی دین طعنے پچھاں ہٹیے نہ۔ تے جے کر یار دے ناں دا ملے مہنا، جھولی پا لئیے تھلے سٹیے نہ۔ تے جے کر یار دے ناں دی ملے سولی، جھوٹا لے لئیے پچھاں ہٹیے نہ۔